میاں صاحب رحمت اللہ علیہ فرماندے نیں، مشکل اندر مشکل پے گئی، دکھاں تمبو تانے، دم مارن دی جا نہ کوئی، تیریاں توں ہی جانے۔ عارف کھڑی رحمت اللہ علیہ سمجھانا چاہ رہے، آپ فرماندے نیں، فإن مع العسر يسرا، إن مع العسر يسرا۔ ترجمہ ایہہ بندا اے، مشکل اندر ایہہ مشکل پے گئی، دکھاں تمبو تانے، دم مارن دی جا نہ کوئی، تیریاں توں ہی جانے۔ نوجوان عورتاں منت من رہیاں نیں۔ اگ جلائی گئی، اینی تیز اگ ہو گئی۔ علماء فرماندے نیں، اگ دی بلندی تے 1 میل دے فاصلے تے اگر کوئی پرندہ اڑدا جاندا اے تے اگ دے نال جل کے اگ دے اندر ہی گر جاندا اے۔ اتنی تیز اگ اے، دیواراں توں باہر 1-1 میل تک اگ دا سیک جا رہیا اے۔ حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام نوں جلاون دا پروگرام بنایا جا رہیا اے۔ انسان تے اک پاسے رہ گئے، جانور وی اگ جلا رہے۔ نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا، ساری دنیا دے جانور اگ بجھاون دے واسطے پھوکاں، اگ بجھاون دے واسطے پانی دا انتظام کر رہے۔ اکو جانور جیہدا ناں چھپکلی اے، ایہہ چھپکلی اگ نوں پھوکاں پئی ماردی اے تاکہ اگ تیز ہو جائے۔ جانور بجھان دی کوشش کر رہے نیں، ایہہ چھپکلی پھوکاں مار کے اگ نوں تیز کر رہی۔ ادھر علماء فرماندے نیں، کسے نے ویکھیا کہ ہدہد پرندہ دریا تے جاندا اے، اپنی چنج وچ پانی دا قطرہ لے کے آندا اے تے اگ دی 1 میل دی بلندی توں ہی اوپر جا کے تے قطرہ اگ دے اندر چھڈدا اے۔ ہدہد اگ نوں بجھاون دی کوشش کر رہیا اے تے چھپکلی اگ نوں بجھاون دی نہیں بلکہ اگ نوں تیز کرن دی کوشش کر رہی اے۔ نہ اوہدے پانی دے قطرے نال بجھ جانی اے، نہ ایہدیاں پھوکاں دے نال اگ تیز ہو جانی اے۔ پتہ لگیا اوہ اپنی فطرت پیا دسدا اے، ایہہ اپنی فطرت پئی دسدی اے۔ بندیاں دی وی فطرت ایویں دی ہوندی اے۔ کجھ معاشرے چ اگ لاندے نیں، کجھ اگ بجھاندے نیں۔ بندے وی کوئی ایویں دے ہی ہوندے نیں۔ کجھ ہوندے نیں اگ لاؤن والے تے کجھ بجھاؤن والے۔ پر فرق کی اے؟ جیہڑا اگ لاوے تے اوہدا حال کی ہوندا تے جیہڑا بجھاوے اوہدا حال کی ہوندا اے؟ میں دساں بھائی قرآن پڑھ کے؟ سنو میرے نبی دی مٹھی جیہی حدیث پاک۔ اماں عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا دے حجرے چ اک مدینے دی عورت آئی تے اوہنے ویکھیا اماں عائشہ صدیقہ دے حجرے دی نکر وچ اک نیزہ، دیوار دے نال نیزہ لگے۔ عورت نے عرض کیتی، اماں جان، جنگ دے دن وی نہیں، نیزے دی ضرورت وی نہیں، تسی ہے وی عورت ہو، عورتاں جہاد تے جنگ تے وی نہیں جاندیاں، تے تساں نیزہ کی کرنا اے؟ اماں عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا نے فرمایا، میں چھپکلی مارن واسطے رکھیا اے۔ کنوں مارن واسطے؟ چھپکلی مارن واسطے۔ اوہنے عرض کیتی، حضور، اماں جی، چھپکلی نوں کیوں ماردے ہو؟ آپ نے ارشاد فرمایا کہ میں حضور دی حدیث پاک سنی اے۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے ارشاد فرمایا کہ چھپکلی حضرت ابراہیم علیہ السلام دی اگ نوں پھوکاں مار کے تیز کردی سی۔ نبی کریم علیہ السلام نے فرمایا، چھپکلی جتھے نظر آوے اوہنوں مار دیو۔ کیوں؟ فرمایا، نبی دی گستاخ اے، مار دیو۔ حضور نے فرمایا کہ جیہڑا پہلی چوٹ وچ مارے، اوہنوں زیادہ ثواب اے۔ جیہڑا دو چوٹاں چ مارے، اس توں کم ثواب ہے۔ جیہڑا تن چوٹاں چ مارے، حضور نے فرمایا، اس توں تھوڑا ثواب ہے۔ جیہڑا پہلی چوٹ چ چھپکلی نوں مارے، اوہنوں سب توں زیادہ ثواب ہے، سب توں زیادہ ثواب ہے۔ اللہ دے نبی نے ارشاد فرمایا، چھپکلی جتھے نظری آوے مار دیو۔ نوجوانو، ادھر دوسرا جانور جیہدا ناں ہدہد ہے، اوہ پانی اپنی چنجی چ لیا کے اگ چ سٹدا ہے۔ کدھرے اگ بجھ جاوے۔ اللہ نے اس پرندے نوں انج دا انعام عطا کیتا ہے کہ سارے پرندیاں چوں اکو پرندہ ہدہد ہے، اوہدے سر تے رب نے تاج رکھیا ہے، اوہدے والاں دا تاج بنایا ہے۔ صاحب روح المعانی نے فرمایا، ہدہد اوہ پرندہ ہے جیہدا اللہ نے قرآن وچ ذکر بھی فرمایا ہے، جیہڑا آسمان تے اڑدا فضا وچ جاوے تے زمین ول ویکھ کے دس دیندا ہے، کیہڑی زمین دے نیچے پانی ہے، کیہڑی زمین خشک ہے۔ آپ فرماندے نے، ہدہد اوہ پرندہ ہے، ایہدے سر تے اللہ نے تاج رکھیا ہے۔ ایہہ اڑدا اڑدا جیہڑے انسان دے سر توں گزر جاوے، جیہدے سر دے اُتے ہدہد پرندے دا سایہ پے جائے، اللہ اس بندے نوں بادشاہ بنا دیندا ہے۔ پتہ لگیا چھپکلی وی جانور ہے، ہدہد وی جانور ہے۔ اوہنے نبی دی بے ادبی کیتی، میرے نبی نے فرمایا، مار دیو۔ ہدہد دے سر تے تاج رکھیا، اوہدا سایہ پے جائے، بندہ بادشاہ بن جاندا ہے۔ نوجوانو، میرے نبی نے فرمایا، جانور بے ادبی کرے، اوہنوں زندہ رہن دا حق کوئی نہیں۔ تے صحابہ نے نبی دا بے ادب مار کے دسیا، جانور بے ادبی کرے، جیون دا حق کوئی نہیں۔ تے جے بندہ نبی دی بے ادبی کرے، جیون دا حق کوئی۔